ہر مسلمان دا اولین فریضہ نماز دی پابندی ہے۔ یہ ہوئی وجہ ہے کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نماز نو کفر اور اسلام دے درمیان حد فاصل قرار دیتا ہے، اور اکثر اہل علم نے ایتھوں تک فتوے دیتے نے کہ جان بوجھ کے نماز چھڈن والا ہے ہی کافر ہے، اور پھر قرآن پاک دے اندر نماز دی ادائیگی اندر سستی اور کوتاہی کرنا منافقین دی خصلت قرار دیتی گئی ہے، اور نماز ہی او عمل ہے کہ جدے بارے کل قیامت دے دن سب تو پہلے حساب لیا جائے گا۔ اور نماز دی اہمیت دا اندازہ اس بات تو بھی لگایا جا سکتا ہے کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ہر حال وچ مسجد دے اندر آ کے نماز ادا کردے سن، حتیٰ کہ اگر کوئی بیمار ہوندا تے او بھی دو آدمیاں دے درمیان کسیٹ دا ہویا مسجد دے اندر پہنچن دی کوشش کردا، اور اسے ہی خوف دی وجہ تو منافقین بھی مسلمانہ دی باجماعت نماز اندر حاضر ہوندے سن کہ کتے نماز تو پیچھے رہن دی وجہ تو سانو کافر قرار نہ دیتا جائے۔ اور ابتدا دے اندر اے بات ہمیشہ واسطے اپنے ذہن نشین فرمانا کہ وفات دے وقت حضور علیہ السلام دی زبان اقدس جو جڑے کلمات سن او ایہی ادا ہو رہے سن کہ مسلمانوں نماز دی حفاظت کرنا اور اپنے غلامہ دا خیال رکھنا، مگر اس قدر نماز دی محافظت دی تاکید دے باوجود اج امت اسلامیہ دی اکثریت اس عظیم عمل تو لاپرواہی برتدی نظر آ رہی ہے۔ مسجد اندر اذان ہو رہی ہوندی ہے تے اسی غلبہ نیند دا شکار ہو رہے ہونے ہاں، مؤذن اللہ اکبر دی صدا بلند کر رہا ہوندا ہے کہ لوگو اللہ سب تو بڑا ہے، مگر ساڈے نزدیک ساڈا آرام، ساڈا سکون، ساڈا کاروبار، ساڈے بیوی بچیاں دی محبت، ساڈیاں مجلساں اور ساڈے دنیاوی مشاغل اللہ تو بھی بڑے ہوندے نے، اور پھر اسی نماز نو اس قدر بوجھ سمجھنے ہاں کہ طرح طرح دے بہانے بنا کے مسجد اندر جانا گوارا ہی نہیں کردے، حالانکہ نماز پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اکھاں دی ٹھنڈک ہے۔ الغرض نماز ایمان دے بعد اسلام دا اہم ترین رکن ہے، یعنی ارکان خمسہ دے وچوں کلمہ پڑھن دے بعد نماز سب تو اہم ترین رکن ہے۔ توحید نو قبول کر لین دے بعد نماز تو بڑھ کے کوئی رکن نہیں، کیونکہ زکوٰۃ اس آدمی تے فرض ہے جیڑا صاحب وسعت ہو کے زکوٰۃ دے نصاب نو پہنچدا ہوئے۔ روزہ اگرچہ اسلام دا رکن ہے، مگر ایک انسان بوڑھا ہو گیا ہے، او دے اندر اینی ہمت، طاقت
اور قوت نہیں کہ وہ روزہ رکھ سکے، تو ایسے آدمی دے حق اندر روزہ ساقط ہو جاندہ ہے۔ حج اگرچہ اسلام دا اہم ترین حکم اور رکن ہے، مگر حج بھی اس بندے تے فرض ہوندہ ہے کہ جدے کول جسمانی اور مالی طاقت موجود ہوئے، لیکن نماز دی کوئی اجازت اور رخصت نہیں کہ انہوں چھڑ دیتا جائے۔ اور اے ہوئی وجہ ہے کہ حضور علیہ السلام نے اپنی امت نو اے ہوئی تعلیم دیتی ہے کہ نماز جنگ اور جہاد اندر بھی معاف نہیں۔ اور پھر شریعت اسلامیہ نے نماز نہ پڑھنے والے تے بڑے بڑے سخت ترین فتوے صادر فرمائے نے۔ جو قرآن و حدیث دا مطالعہ کر کے ویکھ لو، کافر آکھیا تے بے نمازی نو، شریعت اسلامیہ نے فاسق آکھیا تے بے نمازی نو، فاجر آکھیا تے بے نمازی نو، مشرک آکھیا تے بے نمازی نو، فرعون حامان دا ساتھی آکھیا تے بے نمازی نو، قارون اور ابی بن خلف دا ساتھی آکھیا تے بے نمازی نو، بے دین آکھیا تے بے نمازی نو، شیطان دا مرید آکھیا تے بے نمازی نو، متکبر آکھیا تے بے نمازی نو، جہنمی آکھیا تے بے نمازی نو، رحمت تو دور آکھیا تے بے نمازی نو، شفاعت تو محروم آکھیا تے بے نمازی نو، اور اے دے برعکس جنت دا وارث آکھیا تے نمازی نو، ہدایت یافتہ آکھیا تے نمازی نو، فوز و فلاح دا مالک آکھیا تے نمازی نو، شیطان دا دشمن قرار دیتا تے نمازی نو، رحمت الہی دا مستحق آکھیا تے نماز پڑھنے والے نو، مومن آکھیا تے نماز پڑھنے والے نو، متقی آکھیا تے نماز پڑھنے والے نو، پرہیزگار آکھیا تے نمازی نو، اجر عظیم دا مالک آکھیا تے نمازی نو، قرب الہی دا مستحق آکھیا تے نمازی نو۔ اور ہمیشہ واسطے اے بھی بات یاد رکھن والی ہے کہ نماز دی حفاظت کرنا، نماز دی پابندی کرنا، نماز ادا کرنا، نماز دی فکر کرنا، اے کوئی عام اور معمولی لوگاں دا شیوا نہیں، بلکہ نماز ادا کرنا، نماز دی حفاظت اور پابندی کرنا، اے تو بڑے بڑے جلیل القدر اللہ ذوالجلال والاکرام دے نبیاں دا وطیرہ اور نبیاں دی عادت مبارکہ سی۔ اور انبیاء علیہم السلام دی اس پیاری اور عظیم الشان خصلت نو اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے مختلف مقامات دے اندر بیان فرمایا ہے۔ میرے برادر آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ اب ایکھو نا جناب زکریا علیہ السلام نے رب دے بڑے جلیل القدر نبی نے تے سیدہ مریم صدیقہ دے کول بے موسمی پھل ویکھ کے رب نو عرض کر دے نے، اے عرشاں والیا اگر تو بند کمرے دے اندر بی بی مریم نو میری بیٹی نو مریم نو اگر تو بند کمرے دے اندر بے موسمی پھل دے سکدا ہے تے ربا سونے میرے سر دے بال چٹے ہو چکے نے، ہڈیاں میریاں کمزور ہو چکیاں نے، اللہ اسے عمر دے اندر بڑھاپے والی عمر دے اندر اللہ تو منو بیٹے جیسی عظیم نعمت دے نال بھی سرفراز کر سکنا ہے۔ رب دے کولو دعاواں کیتیاں نے تے دعا رب العالمین نے قبول فرما لئی ہے۔ ان فرشتے آئے نے جناب زکریا علیہ السلام دے کول بیٹے یحییٰ دی خوشخبری دین واسطے تے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب زکریا علیہ السلام حال تے نماز دے اندر سن جدو اللہ دے فرشتے آئے سن قرآن نباتان دا تذکرہ فرما رہے سنی اللہ دا قرآن۔ اللہ ذوالجلال فرمان دے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ اعلان فرما دے فرمایا فنادتہ الملائکہ وہو قائم یصلی فی المحراب اللہ دے فرشتیاں نے حضرت زکریا علیہ السلام نو آواز دیتی اور اس وقت او کھڑے ہو کے محراب دے اندر نماز ادا کر رہے سن تے فرشتے آگے عرض کر دینے اندنے ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمت من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ اے نبی زکریا جی اللہ تو آنو اس یحییٰ بیٹے دی خوشخبری دے رہے آئے کہ جیڑا اللہ دے کلمے دی تصدیق کرنے والا سردار پاک باز اور نیک نبی ہوئے گا، یعنی حضرت زکریا علیہ السلام اپنی زندگی دے اندر نمازاں دی حفاظت کر دے رہے سن، اور ادھر جناب حضرت موسیٰ اور ہارون علیہ السلام نو بے رب العالمین نماز دا حکم فرما رہے ہیں۔ فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ وَأَخِيهِ، اور اسانے موسیٰ اور اونا دے پائی ہارون علیہ السلام والوحی بھیجئے أَن تَبَوَّآ لِقَوْمِكُمَا بِمِصْرَ بُيُوتًا، کہ تسی دونوں پائی اپنی قوم واسطے مصر اندر گھر مہیا کرو، وَجَعَلُوا بُيُوتَكُمْ قِبْلَةً، اور اپنے گھرانو مسجد بناؤ، وَأَقِيمُوا الصَّلَاةَ، اور پابندی دے نال نماز ادا کر دے رہو، وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ۔ اے موسیٰ نبی تسی مومنانو خوشخبری دے ہو، یعنی موسیٰ اور ہارون نبی بھی اپنی زندگی دے اندر نمازاں دی پابندی کر دے رہے سن، اور اسی طرح حضرت شعیب علیہ السلام بھی نماز جیسے عظیم عمل نو اپنا دے رہے سن۔ جدو قوم شعیب نے حضرت شعیب علیہ السلام دی دعوت نو ٹھکرا دیتا تے تنزیہ انداز دے نال آندے نے یا شعیب اصلاتک تأمرک ان نترک ما یعبد آباؤنا۔ اے شعیب کیا تیریاں نمازاں تینو اے حکم دیندیاں نے کہ اسی اونا معبوداں نو چھڑ دئیے جنہ معبوداں دی ساڑھے پیو دادے عبادت کر دے رہے سن، یعنی پیغمبر شعیب علیہ السلام بھی نماز پڑھیا کر دے سن، اور ادھر حضرت عیسیٰ پیغمبر علیہ السلام نے اجے دنیا تے آئے نے ماں دی گود دے اندر بول کے آندے نے انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیّا۔ اوے میری ماں تے الزام لگانے والوں، میری ماں تے تہمتاں لگانے والوں، سن لو انی عبداللہ، میں تے اللہ دا بندہ ہاں، آتانی الکتاب، اللہ نے میرے تے انجیل نازل فرمائی ہے، وجعلنی نبیّا، اور منو نبی بھی بنایا ہے، وجعلنی مبارکن اینما کنت، اور اللہ نے منو ہر جگہ تے باعث برکت بھی بنایا ہے، وَأَوْصَانِي بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ،
ما دمت حیا، اور اللہ نے منو وصیت کی دیئے کہ میں جب تک زندہ رواں نمازاں وی پڑھدا رواں تے زکاتاں وی ادا کردا رواں۔ میرے بھائی اللہ دے قرآن دے مختلف مقامات چو پتا چلیا کہ حضرت عیسیٰ علیہ السلام بھی اپنی پوری زندگی دے اندر نماز ادا کر دے رہے نے، اور اسی طرح حضرت اسماعیل علیہ السلام خود بھی نماز پڑھ دے سن اور اپنے گھر والے آنو بھی نماز پڑھن دا حکم کر دے سن۔ سنی اللہ دا قرآن، اللہ ذوالجلال فرماندے نے وَذُكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، سونیا محبوبہ اس کتاب دے وچوں جناب اسماعیل علیہ السلام دا تذکرہ فرما دے، اِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ، او وعدے دے بڑے ہی سچے سن، وَكَانَ رَسُولًا نَبِيًّا، او ساڑھے رسول اور نبی سن، وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ، پیارے اسماعیل اپنے گھر والے انو نماز اور زکاة دا حکم دین والے سن۔ پتہ لگیا نبی اسماعیل علیہ السلام بھی نماز پڑھ دے سن، اور اسی طرح ساری کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی اپنی پوری نبوی زندگی دے اندر نماز دی محافظت کی تھی سی۔ قرآن بھی تے کہہ رہا ہے نا، اللہ فرمان دینے وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا، سونیا محبوبہ تسی آپ بھی نماز دی پابندی کرو تے اپنے گھر والے انو بھی نماز پڑھن دا حکم کرو۔ ان قرآن پاک دے انہا مختلف مقامات چو بتائے چلیا کہ نماز ایک ایسا عظیم عمل ہے کہ جدی پابندی اور حفاظت اللہ دے برگزیدہ نبی کر دے رہے نے۔ اللہ لہذا نماز دے ٹائم نہ کھیا کر میرے کپڑے پلید نے، نماز دے ٹائم نہ کھیا کر میرا ٹائم نہیں لگدا، نماز دے ٹائم نہ کھیا کر جناب تسی پڑھ لو ساڑھی پڑھی پڑھائی ہے، نماز دے ٹائم نہ کھیا کر میرے مہمان آئے نے، نماز دے وقت نہ کھیا کر میں دکان نہیں بند کر سکتا، نہ نماز دے ٹائم آکھیا کر تسی چلو تے میں آیا، نماز دے ٹائم نہ آکھیا کر تسی پڑھ لو تے میں ہنے آؤنا ماں، نانا میرے بھائی یہ سارے بہانے نے، لیکن یاد رکھی کل قیامت دے دن تیرا کوئی عذر اور کوئی بہانہ جیڑا ہے رب دے دربار دے اندر اے جناب منصور و مقبول نہیں ہوئی کیتا جائے گا۔ میرے بھائی نماز پڑھ لیں گا تے دنیا آخرت دیاں بلائیاں پا لیں گا، نہیں پڑھیں گا تے دنیا آخرت دیاں ذلتاں رسوائیاں دا تینوں سامنا کرنا پئے گا۔ اور نماز یاد رکھے آج ایک ایسا عظیم عمل ہے کہ جیڑا رب العالمین نو بڑا ہی زیادہ پسند ہے، رب العالمین نو بڑا پیارا لگدا۔ صحیح بخاری دے اندر اور صحیح مسلم دے اندر موجود ہے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، ایک دن آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے کول عرض کر دینے، آندے نے اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی ایو العمل احبو الاللہ، اے اللہ دے نبی جی اے تے ارشاد فرماؤنا اللہ نو سب نالوں سے آدھا کیڑا عمل پیارا لگدا ہے، تے آمنہ دلال علیہ السلام فرمان دینے الصلاة علی وقتیا، اوے عبداللہ سب نالوں پیارا عمل رب نو اے لگدا ہے کہ نماز نو او دے وقت تے ادا کرنا، نماز نو او دے ٹائم تے ادا کیتا جائے۔ اس واسطے دوستا نماز چھڑن دے بارے سوچے آوی نہ کر، کیونکہ نماز چھڑنا تے بڑی دور دی گل ہے، نماز اندر تے سستی کوتاہی اور غفلت بھی رب العالمین نو گوارا نہیں۔ پڑھ کے یا سن کے ویکھو اللہ دے قرآن نو کہ نماز دے اندر سستی کرن والیاں دے متعلق قرآن کہہ کی رہا ہے، سستی کی یہ نماز نو جماعت تو بغیر پڑھنا، نماز نو او دے وقت او دے اوقات تو بغیر ادا کیتا جائے، اے دا مطلب ہے سستی
سستی ہن نماز دے اندر جڑے سستی کردے نے انہاں دے بارے قرآن نے کی وعید بیان فرمائی ہے سنی اللہ دا قرآن اللہ ذوالجلال فرماندے نے ان المنافقین یخادعون اللہ وہو خادعہم بے شک منافق لوگ اللہ نو دھوکا دے رہے نے مگر اللہ اونا نو اونا دے دھوکے دائی بدلہ دین والا ہے وَإِذَا قَامُوا الصَّلَاةَ اور جدو نماز واسطے کھڑے ہوندے نے قاموا کسالا حالت نماز اندر بڑی سستی اور کالی دی حالت دے اندر کھڑے ہوندے نے یراؤون الناس یراؤون الناس رب واسطے نہیں کھلوندے رب دے سامنے نماز دی حالت دے اندر یراؤون الناس صرف لوگانوں دکھان واسطے نماز پڑھ دینے وَلَا يَذْكُرُونَ اللَّهَ إِلَّا قَلِيلًا اور نماز دے اندر او بڑا تھوڑا ذکر کر دینے اور اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ فرمان دینے فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ الَّذِينَ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ اللہ فرمان دینے اونا نمازیاں واسطے ہلاکت بربادی اور تباہی ہے جیڑے اپنیاں نمازہ دے اندر سستی کہلی اور غفلت اختیار کر دینے دوستو ایتے نماز ایتے اونا لوگاں واسطے قرآن وعید بیان کر رہے آئے جیڑے لوگ نماز پڑھ دینے مگر سستی دے نال پڑھ دینے تے یار جیڑا پڑھ دا ہی نہیں او دا دسو قیامت نو حشر کی ہوئے گا چھڑنی نماز بڑی دور دیے گلے چھڑنی نماز بڑی دور دیے گلے سستی بھی گوارا نہیں اے فیصلہ اٹھالے پڑھ کے قرآن ویکھو پڑھ کے قرآن ویکھو آخدہ الہ مومنہ نماز وال چھیتی چھیتی آ نماز والوں جیڑے مکھ پڑھتا دے نماز مل والوں جیڑے مکھ پڑھتا دے اللہ تے رسول دے او منکر بن جام دے ایسے پاروں پان گے او سخت سزا مومنہ نماز وال چھیتی چھیتی آ سستی تے کمزوری تو نماز والی چھڑ دے سستی تے کمزوری تو نماز والی چھڑ دے شیطان دی اطاعت اپنے دل وچوں کڈ دے شیطان نو ددکار تے تو نماز وال آ مومنہ نماز وال چھیتی چھیتی آ اللہ فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ ایک کائنات دے اندر زندگی بسر کرنے والوں میں ساری کائنات دے پروردگار نے انسانہ اور جنہ نو صرف اپنی عبادت واسطے ہی پیدا کیتا ہے اور عبادت دے وچوں نماز ایک ایسی خوبصورت عبادت ہے کہ جدی پابندی اور محافظت دی وجہ تو اللہ اپنے بندے دی بخشش و مغفرت فرما کے گناہاں تو پاک کر دیندے نے بخاری دی اور مسلم دی روایت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ پیارے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا آپ فرمان دینے صحابیوں اگر تو اڈے وچوں کسے دے دروازے دے سامنے پانی والی نہر چل دی ہوئے اور تو اڈے چو کوئی بندہ ہر روز اس نہر دے اندر 5 مرتبہ غسل کرے
ओए मेरे ओ साथियों दसो कि आओ दे जिस्म ते मैल बाकी रह जाएगी। सहाबा अर्ज करदे ने ए अल्लाह दे नबी जी, एक बंदा 5 वक्त रोजाना ओ जनाब नहाए पानी दे अंदर ते मैल को चैल ओदे जिस्म ते कित्थों रहेगी। मेरे आका फरमांदे ने इसे तरह जदों बंदा रब दी बारगाह दे अंदर रोजाना 5 वक्त बा जमात नमाज अदा करदा है, अल्लाह 5 नमाजां दी वजह तो ओदे सारे साबका गुनाहां नूं मुआफ कर छड्डदे ने। यानी नमाज पढ़न दी बरकत दे नाल अल्लाह गुनाहां दे कोलों मुआफी दे देंदे ने। दूसरी रवायत मुसनद अहमद दे अंदर हजरत अबू जर गिफारी रजी अल्लाह तआला अन्हु इस हदीस दे रावी ने बयान करदे ने, एक दिन आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम अपने सहाबा दे नाल मस्जिद नबवी चों बाहर निकले ने ते प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम चलदे जा रहे ने। आप सलाम ने एक खुशक सुक्का दरखत वेखिया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम जल्दी दे नाल अगे बढ़दे ने, इस दरखत दी सुक्की टहनी पत्तियां वाली पकड़ लेंदे ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम चंगी तरह जरा झंझोड़दे ने, हिलान दे नाल सुक्के पत्ते जेड़े ने जमीन ते गिर जांदे ने। मेरे आका फरमांदे ने, ओए मेरे ओ साथियो, जेड़ा बंदा 5 वक्त दी बा जमात मस्जिद दे अंदर आके नमाज अदा करदा है, जिस तरह इस खुशक टहनी दे हिलान दे नाल सुक्के पत्ते जमीन ते गिर गए ने, इसे तरह नमाज पढ़न दे नाल अल्लाह बंदे दे गुनाहां नूं झाड़ के रख देंदे ने। इस वास्ते मेरे भाई अपनी जिंदगी दे अंदर नमाजां दी पाबंदी करके, नमाजां दी हिफाजत करके अपने अर्श वाले रब नूं राजी कर लै। जदों नमाजां दे जरिए रब नूं राजी कर लेगा, अल्लाह तेरी साबका, अल्लाह तेरी जिंदगी दे साबका गुनाहां नूं भी मुआफ फरमा देणगे। अल्लाह अल्लाह। और नमाज की अहमियत दा अंदाजा इस हदीस मुबारका तो भी लगाया जा सकता है कि एक दिन आमिना दे लाल जनाबे मुहम्मद, मोहब्बत ना फिर कह दे सल्लल्लाहु अलैहि वसल्लम, हुजूर अलैहिस्सलाम ना एक दिन एक मजलिस के अंदर तशरीफ फरमान है। ये मुस्तदरक के हाकम के अंदर और सुनन निसाई के अंदर ये रवायत मौजूद है। तो इस मजलिस के अंदर हजरत मिहजन रज़ी अल्लाह तआला अन्हु वो भी बैठे हुए ने ते दौराने मजलिस अजान हुई ते आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने अजान सुनी। मेरे नबी जल्दी दे नाल मजलिस दे विचों उठे, मस्जिद नबवी दे अंदर चले गए, जाके नमाज पढ़ाई। नमाज पढ़ाने दे बाद प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम वापस उसे ही मजलिस दे अंदर आ गए ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने वेखिया कि मजलिस दे अंदर मिहजन उसे तरह ही बैठे हुए ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम हजरत मिहजन नु मुखातिब होके फरमांदे ने, ए मिहजन तेनू जमात दे नाल नमाज पढ़न तो किस चीज ने रोक दिता है? अलस्तु बिराजुलिम मुस्लिमिन, क्या तू मुसलमान नहीं है? हजरत मिहजन अर्ज कर देने, भला अल्लाह दे नबी जी क्यों नहीं मैं मुसलमान हाँ। असल च हुजूर अलैहिस्सलाम जी गल वे कि मैं घरों ही नमाज पढ़ आया सा। मेरे आका फरमांदे ने जदों तुसी आओ लोगां दे नाल बाजमात नमाज पढ़ लिया करो, भावें घरों पढ़ी होवे फिर भी लोगां दे नाल मिल के जमात दे नाल नमाज पढ़ लिया करो। हुण इस हदीस मुबारका जो पहली ते बात ये मालूम हो रही है कि शरीयत इस्लामिया दे नजदीक नमाज ना पढ़ने वाला बोलो मुसलमान हो सकदा, बेनमाजी मुसलमान नहीं जे हो सकदा। अगर मुसलमान हुंदा ते आप क्यों फरमांदे अलस्तु बिरा
رجل مسلم کہ تو مسلمان نہیں، یعنی جیڑا مسلمان ہے او تے نماز چھڑ دائی نہیں۔ اور دوسری بات اے سامنے آ رہی ہے کہ اذان سن کے نماز واسطے فوراً مسجد دے اندر آ جانا چاہیے ہے، اذان سن کے بہانے نہیں تراشنے چاہیے دے، اذان سن کے تے مسجد تو دوری اختیار نہیں کرنی چاہیے دی۔ مگر افسوس کہ اج دا مسلمان اذان تے سندا ہے مگر مسجد دے اندر نماز واسطے آنا گوارا نہیں کردا۔ افسوس کہ اج دا مسلمان اذان تے سندا ہے مگر 11 بیلیاں دیاں محفلاں چھڑ کے نماز پڑھنی گوارا نہیں کردا۔ اج دا مسلمان اذان تے سندا ہے مگر دکان دفتر اور کارخانہ بند کر کے نماز پڑھنی گوارا نہیں کردا۔ اج دا مسلمان اپنے کنا دے نال اذان تے سندا ہے مگر اپنے خرید و فروخت والے معاملات چھڑ کے نماز پڑھن دی زحمت نہیں گوارا کردا۔ اج دا مسلمان اذان تے سندا ہے مگر گڈی روک کے 10 منٹ واسطے نماز دیاں 4 رکعتاں پڑھنا گوارا نہیں کردا۔ اج دا مسلمان اذان تے سندا ہے مگر فلماں ڈرامے اور کرکٹ چھڑ کے نماز پڑھنی گوارا نہیں کردا۔ لیکن منو اللہ دی عزت و جلالت دی قسم ہے اگر نماز دی فکر پابندی اور حفاظت دے معاملے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اور سلف صالحین دیاں زندگیاں ویکھیاں جان تو اللہ دی قسم ہے انسانی عقل جیڑی ہے حیران اور دنگ رہ جاندی ہے۔ اب ویکھو میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی خدمت دے اندر اکھا تو نبی نے صحابی حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ ہوندے نے۔ صحیح مسلم دے اندر بھی روایت موجود ہے اور دیگر کتب حدیث دے اندر بھی اے روایت جیڑی ہے موجود ہے۔ آمنہ دلال علیہ السلام نو آکے حضرت عبداللہ بن ام مکتوم عرض کر دے نے اے اللہ دے نبی جی میں نماز پڑھنے واسطے مسجد دے اندر آؤنا وا کیا منو رخصت ہے وے کہ میں گھر دے اندر ہی نماز ادا کر لواں کیونکہ سونیا میریاں کچھ مجبوریاں نے انہاں مجبوریاں دی وجہ تو میں مسجد دے اندر نہیں آ سکدا۔ پہلی سونیا میری مجبوری اے وے کہ میں اکھاں تو نبی نہ واں، دوسرے نمبر تے میرا گھر جیڑا مسجد تو کافی دور ہے، تیسرا عذر میرا اے وے کہ مسجد دے اندر لے آن والا بھی منو کوئی نہیں ہے، چوتھا عذر تے رخصت منو، چوتھا عذر اے وے کہ رستے دے اندر جھاڑیاں نے، پنجویں گل اے وے کہ میں وڈیرا ہو گیا واں، اور چھواں میرا عذر اے وے کہ رات دی تاریکی دے اندر درندے آندے حملے دا منو خطرہ ہے۔ اے اللہ دے نبی جی 6 میرے عذر نے کہ اینا 6 عذر دے باوجود میں نماز گھر دے اندر پڑھ سکنا وا۔ پیارے پیغمبر علیہ السلام نے اجازتاں دے دتیاں نے، ہاں پیارے عبداللہ تو مسجد دی بجائے گھر دے اندر ہی نماز پڑھ لیا کر۔ انہیں اجازتاں لے کے حضرت عبداللہ بن ام مکتوم پیارے پیغمبر علیہ السلام دی مجلس دے وچوں اٹھے نے، ذرا چند قدم ہی چلے نے، پھر میرے نبی نے دوبارہ واپس بلا لیا۔ آپ فرماندے نے عبداللہ یار اے تے 10 جدو تو اپنے گھر دے اندر ہونا ہے کیا تیرے کنا دے اندر بلال دی اذان دی آواز بھی ہوندی ہے کہ نہیں ہوندی ہے؟ حضرت عبداللہ بن ام مکتوم عرض کر دے نے جی جی اللہ دے نبی جی جدو بلال اذان 5 گانا کہندے نے سونیا میں اپنے کنا دے نال اپنے گھر دی 4 دیواری دے اندر بلال دی اذان دی آواز سننا وا۔ میرے آقا فرماندے نے اے پیارے عبداللہ پھر سن لے پاویں تو اکھاں تو نبی نہ ہے، پاویں تیرا گھر مسجد تو دور کیوں نہیں ہے، پاویں مسجد دے اندر تینوں لے کے آن والا کوئی بھی نہیں ہے، پاویں رستے دے اندر چاڑیاں نے تو وڈیرا کیوں نہیں ہو گیا، رات دی تاریکی دے اندر تینوں درندیاں دا حملے دا خطرہ بھی کیوں نہیں ہے، جو مرضی ہے تمہیں مسجد دے تمہیں گھر تو علاوہ تمہیں
مسجد دے اندر ہی آ کے نماز پڑھے گا تینوں بھی بولو گھر دے اندر نماز پڑھن دی اجازت مل سکدی نہیں مل سکدی میرے بھائی جتھے نبی دے جلیل القدر صحابی نو گھر دے اندر نماز پڑھن دی اجازت نہیں اج منو تینوں کتھوں مل سکدی ہے لیکن افسوس کہ اج ساڈے کول اکھاں دی روشنائی بھی موجود ہے مگر اسی پھر بھی جناب بے نمازی اج ساڈے گھراں دے قریب مساجد بھی موجود ہے اسی پھر بھی بے نمازی اج ساڈے کول جسمانی تندرستی بھی موجود ہے اسی پھر بھی بے نمازی اج ساڈے کول طرح طرح دیاں سہولیات بھی موجود نے اسی پھر بھی بے نمازی اج مساجد دے اندر کتے گرم پانی دی سہولت کتے نرم قلین دی سہولت کتے ہیٹر دی گرمائش دی سہولت کتے جناب گرمیاں دے اندر اے سی اور کولر دی سہولت مگر اس دے باوجود ساڈی بدبختی تے بد نصیبی کہ اسی پھر بھی جناب کئی سالاں تو بے نمازی دے بے نمازی رہے ہیں بے نمازیاں والی اسی جناب زندگی گزار رہے ہیں اللہ ویکھو صحابہ کرام اور سلف صالحین دیاں زندگیاں کہ جنہاں نے بڑیاں مصیبتاں مشقتاں دے اندر نماز چھڈن دے بارے سوچیا بھی نہیں سی مسند بزار دے اندر موجود ہے اور طبرانی کبیر دے اندر بھی موجود ہے اور اس روایت نو علامہ البانی نے حسن قرار دیتا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آخری وقت دے اندر نہ انہاں دیاں اکھاں دی بینائی کافی زیادہ جڑی ہے چلی جاندی ہے تے طبیب علاج کرنے واسطے ہوندا ہے تے طبیب آ کے آندا ہے اے پیارے ابن عباس گل اے وے تواڈیاں اکھاں خراب نے تے تانوں تھوڑے دناں واسطے نماز چھڈنی پئے گی اودی وجہ اے وے وضو کرو گے تسی تے وضو دا پانی اکھاں تے لگے گا تے جدی وجہ تو اکھاں تواڈیاں اور زیادہ خراب ہونگیاں لہٰذا تھوڑے دنوں واسطے نماز تانوں چھڈنی پئے گی تے حضرت جناب عبداللہ بن عباس فرماندے نے اوے علاج کرنے والے گل سن لے میں نماز چھڈنی تے بڑی دور دی گل چھڈن دے بارے بولو سوچ سکدا میں نماز تے چھڈن دے بارے بھی نہیں سوچ سکدا کیونکہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے من ترک الصلاۃ لقی اللہ وہو علیہ غضبان آپ فرماندے نے جن نے نماز چھڑ دیتی ہے کل قیامت دے دن او دا رب دے دربار دے اندر اللہ دے سامنے او دا اس حال دے اندر سامنا ہوئے گا کہ اللہ او دے تے ناراض ہونگے اور قیامت دے دن ویرا جدے تے رب ناراض ہو گیا والا دی آخرت کس طرح بہتر ہو سکتی ہے ادھر جناب حضرت عرابہ اوسی رضی اللہ تعالی عنہ بوڑھے اور نبی نے ہون دے باوجود کروں نماز پڑھنے واسطے دیوار دا سہارا لے کے مسجد دے اندر پہنچ رہے نے کہتے نماز ضائع نہ ہو جائے کہتے نماز نہ رہ جائے اتنی زیادہ نماز دی فکر تے پابندی ہے اور صحیح مسلم دے اندر موجود ہے ایک دن جگان دے پیر علیہ السلام اپنے صحابہ دی مجلس دے اندر تشریف فرمانے کائنات دے امام پیغمبر علیہ السلام فرماندے نے اوے میرے او ساتھیو جدو قیامت دے قریب دجال آئے گا دجال جدو نکلے گا تے زمین تے 40 دنہ تک دا قیام رہے گا 40 دنہ دے وچوں جیڑا پہلا دن ہوئے گا آپ فرماندے نے 1 سال دے برابر او دن ہوئے گا دوسرا دن جیڑا ہے او 1 مہینے دے برابر ہوئے گا صحابہ عرض کر دینے اے اللہ دے نبی جی جیڑا دن 1 سال دے برابر ہوئے گا اس دن دے اندر اسی 5 نمازاں کس طرح ادا کرانگے ویکھو میرے نبی دے صحابانو دجال دے آن دی فکر کوئی نہیں صرف ایک کوئی فکر ہے کہ تے اس دن بھی نمازاں نہ چھوڑ جان اس دن نمازاں دا کی بنے گا جس دن دا اتنا طویل عرصہ ہوئے گا کہ 1 سال دا 1 دن ہوئے گا او دے اندر اسی 5 نمازاں کس طرح پڑھا
पढ़ांगे। ये सहाबा दी फिक्र है कि सहाबा ने आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम नू पुछया, सोने जेड़ा दिन एक साल दे बराबर होएगा, उस दिन दे अंदर असी नमाज़ां किस तरह पढ़ांगे? तुसी अंदाजा फरमाओ कि सहाबा कराम नो नमाज़ां दी किन्नी फिक्र सी। और मनाकबे उमर दे अंदर मौजूद है। एक दिन हजरत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह ताला अन्हु अपने बाग दा जायजा लैने वास्ते चले गए ने। वापस मस्जिद नबवी दे अंदर आए, वेखिया कि नबी दे सहाबा ने असर दी नमाज पढ़ लई है ते जनाब अमीर उमर जेड़े ने इन्ने अफसुरदा हुंदे ने, इन्ने परेशान हो जांदे ने। आंदे ने उस माल दा की फायदा जिस माल ने मैनू मेरे कोलों असर दी नमाज छुड़वा दी है। उसे वेले उसे बाग नू रब दी राह दे अंदर वकफ कर देंदे ने। आनी ओ अल्लाह वाले जिन्हां ने माल दे नाल मुहब्बत नहीं की थी, दुनिया दियां दौलतां दे नाल मुहब्बत नहीं की थी, मुहब्बत की थी ते नमाज़ां दे नाल मुहब्बत की थी, प्यार पाया है ते रब दी इबादत दे नाल पाया है। और तहजीब व तहजीब दे अंदर बड़े बहुत बड़े एक इमाम गुजरे नहीं, हाफिज इब्ने हजर अस्कलानी रहमतुल्लाह अलैह, सही बुखारी दी इन्होंने शरह फतहुल बारी भी लिखी है और भी इन्होंने बहुत ज्यादा किताबां लिखिया ने। एक इन्होंने किताब तहरीर की है तहजीब व तहजीब, उहदे अंदर बयान करते हैं कि बहुत बड़े एक ताबी गुजरे ने सईद बिन मुसैयब रहमतुल्लाह अलैह, बयान करते हैं कि सईद बिन मुसैयब रहमतुल्लाह अलैह फरमाते हैं कि 40 साल तक मेरी कोई ऐसी नमाज नहीं, एक दफा भी 4 सालों के अंदर इंज नहीं होया कि मुअज्जिन ने मस्जिद के अंदर अजान दी होए तो मैं मस्जिद के अंदर मौजूद ना हुआ। तुसी अंदाजा फरमाओ कि 40 साल इतना एक जिंदगी दा अरसा हुंदा है। 40 दिनां दी गल नहीं, 40 महीनों की गल नहीं, 40 साल गुजरन लगे भी केड़ा कोई वक्त नहीं गुजरता, साल भी किन्ने दिनों के बाद आंदा है, 40 सालों की गल है। इमाम साहब फरमाते ने 40 सालों के अंदर कदी एक दफा भी इंज नहीं होया कि मुअज्जिन ने मस्जिद के अंदर अजान आखी होए ते मैं मस्जिद के अंदर मौजूद ना होवा। यानी सईद बिन मुसैयब रहमतुल्लाह अलैह नमाज की इन्नी ज्यादा फिक्र कर दे, इन्नी हिफाजत कर दे कि नमाज तो पहले ही मस्जिद के अंदर आ जाते किते नमाज जेड़ी है छुट ना जाए। और इसे तरह ऐसे ही किताब के अंदर हाफिज इब्ने हजर अस्कलानी रहमतुल्लाह अलैह नकल करते हैं कि एक बहुत बड़े मुहद्दिस गुजरे ने इमाम बिशर बिन हसन अल बसरी रहमतुल्लाह अलैह, फरमाते हैं कि इमाम बिशर बिन हसन अल बसरी रहमतुल्लाह अलैह ने बसरे दी जामिया मस्जिद के अंदर 50 साल नमाज पढ़ी है। बोलो किन्ने साल, उच्ची बोलो किन्ने साल। 50 साल इन्होंने नमाज पढ़ी है। सफे अव्वल दे अंदर इन्होंने इन्हां दी जिंदगी 50 सालों की जिंदगी दे अंदर कोई एक ऐसी भी नमाज नहीं रही कि इन्होंने जमात तो बगैर नमाज अदा की होए। यानी 50 साल इन्होंने मुसलसल पहली सफ दे अंदर खड़े हो के नमाज की हिफाजत की है। ऐने ओ अल्लाह वाले जिन्होंने अपनी जिंदगी दे अंदर नमाज़ां दी हिफाजत की है। और इस तरह इमाम आमश रहमतुल्लाह अलैह, ये भी बहुत बड़े एक इमाम गुजरे ने, ते ये भी फरमाते ने कि 40 सालों के अंदर सिर्फ एक नमाज है जेड़ी मैं बगैर जमात तो पढ़ी है। साहिल ने पूछा इमाम साहब वो केड़ी नमाज है, वजह की बनी सी? ते इमाम आमश रहमतुल्लाह अलैह फरमाते ने
ہویا اے سی کہ میری والدہ اس دن فوت ہو گئیاں، انہاں دے کفن دفن واسطے میں مشغول ہو گیا، ایسا مشغول ہویا کہ نماز بغیر جماعت تو منو پڑھنی پئی، یعنی 40 سالاں دے اندر یہ نہیں کہ نماز چھڑ دیتی، پڑھی کوئی نہیں سی، 40 سالاں دے اندر صرف ایک کوئی نماز میں بغیر جماعت تو پڑھی سی۔ اس واسطے میرے بھائی آجڑی تیری زندگی ہے بالکل مختصر زندگی ہے، اس زندگی دے اندر رہ کے اپنے رب کو لو پچھلے گناہاں دی معافی مانگ لے اور صدقے دل دے نال رب دے کو لو توبہ کر لے کہ اللہ زندگی دے اندر جو مرضی ہو جائے نماز چھڑنی، اچھی بولو چھڑنی، وعدہ کر لو رب دے نال اللہ نماز اسی کدی بھی نہیں چھڑنی۔ یارا 2 دن دی زندگی دے اندر رہ کے رب دے حضور آ کے سجدہ ریز ہو جا، اس زندگی دا پتہ کوئی نہیں ہو۔ اور مولانا گل بڑی پیاری فرماندے نے اس فانی دنیا تے آگے نہ جھوٹے روب جمع بندیاں، اس فانی دنیا تے آگے نہ جھوٹے روب جمع بندیا، تیرا دوجا سامت نہ آوے، تیرا دوجا سامت نہ آوے، نہ رب دی یاد بولا بندیا، ایتھے جوڑ امیر غریبان دے، ایتھے جوڑ امیر غریبان دے، مل دے کفن وی نال نصیبان دے، جڑے کپڑے بدن تے پائے ہوئے نی، ایوی تیرے لینے لا بندے آ، اس فانی دنیا تے آگے نہ جھوٹے روب جمع بندے آ، کی مان بیگانی چیز اتے کر شکر اپنے نصیب اتے، جیدہ رزق ہمیشہ تو کھانا ہے، سارو اس دے اگے جھکا بندیا، اس فانی دنیا تے آگے نہ چھوٹے روب جگہ بندیا، کیوں کرنا ہے میری میری تو، کیوں کرنا ہے میری میری تو، ہونا ایک دن قبر دی ٹیری تو، نہ رکھ دولت تے دلیری تو، انو چھڑنا تے پہنائی راہ بندیا، اس فانی دنیا تے آگے نہ چھوٹے روب جمع بندیا، اے محل منارے چھڑنے نے جھنڈے وچ اجاڑاں جاگڑنے نے، پھر وقت نہیں اے لبنے نے، آہن مسجد وال آ بندیا، اس فانی دنیا تے آگے نہ جھوٹے روب جمع بندیا، چھڑی پھرنا فرض نمازاں تو، پھیا دینا کفر آوازاں تو، چھڑی پھرنا فرض نمازاں تو، پھیا دینا کفر آوازاں تو، کوئی ساتھی تیرے کم نہیں آنا، آخرت نو ٹھیک بنا بندیا، اس فانی دنیا تے آگے نہ جھوٹے روب جمع بندیا، اے سونا چاندی چھڑ جانا، رشتہ داراں تیرے ہنڈانا، تینوں قبر دے وچ ہے پانا، تو آخرت دا خرچ بنا بندیا، اس فانی دنیا تے آگے نہ جھوٹے روب جمع بندیا، تیرا دوجا سامت نہ آوے، نہ رب دی یاد بولا بندیا،
اس واسطے میرے بھائی ہمیشہ زندگی دے اندر نماز دی فکر حفاظت اور پابندی کرن دی کوشش کرنی چاہیے. اللہ دے کولو دعا ہے اللہ منو تے تانوں مرد دم تک نماز پڑھن دی اللہ توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.